نبی دا کلمہ پڑھ کے آقا دی سنت دی عمل نہ کیتا، آقا دی سیرت دی عمل نہ کیتا، میں کیویں مننا کہ میرے نبی تیری گواہی دین گے وشاہدا ومبشرا ونذیرا، خوشخبری دین والے جنت دی خوشخبریاں ملیاں نے مومنانوں ونذیرا، میرے نبی لوگاں نوں قبر دے عذاب تو ڈرانا ہے، حشر دیاں ہولناکیاں کو ڈرانا ہے، قیامت دیاں سختیاں کو ڈرانا ہے، صدقے تے قربان جاواں شروع کر لگے آجے آمینہ نو پتا چل گیا میری القریب میرے گھر دے اندر اللہ کوئی چیز عطا کرے گا، بیٹی یا بیٹا آنے والا آپ دے اندر خبریں مل گئی آنے نور ربیع الاول نور ربیع الاول نور ربیع الاول دا دن آیا، ادھر سورج طلوع ہوندا وقت میں ادھر صدیقہ آمینہ فرماندیاں نے یہ عام عورتاں تکلیفاں ہویا کر دیا نے مینوں پتا تک نہ چلیا میری ادھر نور ربیع دا سورج طلوع ہویا میری ایڈیاں کرنا فصلاں تے پئیاں ایڈیاں کرنا سبزیاں تے پئیاں ایڈیاں کرنا گندم تے پئیاں ایڈیاں کرنا دنیا دیاں فصلاں تے پئیاں تے پک کے تیار ہو گئیاں نے ادھر آمینہ دا سورج طلوع ہویا بدر منیر آیا سراج منیر آیا بس چہرے والا آیا واللیل یزلفا والا آیا علم نشرح لک صدرک دے سینے والا آیا ما زاغ البصر دیاں یقیاں والا آیا وما رومئی کا ادھر رومئی دے ہتھاں والا آیا بڑی آن والا بڑی شان والا میرا نبی دنیا کے طلوع ہویا یہ سورج سراج منیر طلوع ہویا اتیاں گرنا ابو بکر تے پئیاں تے صدیق بن گئے اتیاں گرنا عمر تے پئیاں تے فاروق بن گئے اتیاں گرنا عثمان تے پئیاں تے غنی بن گئے اتیاں گرنا علی تے پئیاں تے حیدر کرار بن گئے نبی تے صحابہ تے پئیاں تے اللہ نے لمگے ماں چھڈے نہیں اللہ نے جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے فرمایا رضی اللہ اللہ اینا تیرا دل ہو گیا پھر میں کہہ گئے دے اے دنیا دا سورج طلوع ہویا ایتیاں کرنا بسنا سے پئیاں تے پاک کے تیار ہو گئیاں نے تیرا نبی دنیا تے طلوع ہویا ہے سراج منیر دنیا تے طلوع ہویا ہے ایتیاں کرنا بندیاں دیاں نسلہ سے پئیاں تے نسلہ تیار ہو گئیاں نے اللہ اکبر میں قربان جاؤں سیدہ آمینہ دے گھر اللہ نے بیٹا یا نامی آئے خبروں پھیل گئیاں نے مکے دے لوگ آئے نے تے کہتے نے آمینہ تینوں مبارکہ ہومن آمینہ تینوں مبارکہ ہومن
گئے نہیں کہتے نے ایڈا سونا ساڑیاں اکھاں کوئی نہیں ویکھیا سارا جگ کہندا ہے ایڈا سونا ساڑیاں اکھاں کوئی نہیں ویکھیا عرش والا رب کہندا لوگو تساں ویکھنا کتھوں سی میں رب نے بنایا ہی کوئی نہیں ایڈا سونا تساں ویکھنا کتھوں سی ایویں دا میں کدی بنایا ہی نہیں جویں میرے محمد کہندے گئے رب اوویں ہی بناوندا سبحان اللہ سبحان اللہ آمینہ دے لال علیہ السلام دنیا تے آئے نے 7 دن دے ہو گئے نے سارے لوگاں نوں عبد المطلب نے بلایا لوگو آ جاؤ میں اپنے پوتے دا عقیقہ کرنا چاہنا ہاں میں اپنے بیٹے دا عقیقہ کرنا ہے دعوت کی گئی ہے سارے بلا لے گئے سارے آ گئے نے چاچے تے پاپے تے تائے سارے ایک جمع تے ایک جگہ تے جمع ہو گئے نے اللہ اکبر جو روٹی کھا لیں گوشت بنایا گیا روٹیاں پکائیاں گئیاں نے جدوں دعوت مکمل ہو گئی دعوت کھا کے روٹی پانی کھا کے ہن کہندے نے اے عبد المطلب اپنے پوتے دا نام کی رکھیا ہے تے عبد المطلب کہندا لوگو میں اپنے پوتے دا نام محمد ایک باری گج وج کے صلی اللہ اجے سارے نہیں بولے میں ویکھ رہا کئیاں دے چہریاں تے سستی ہے مولوی تے آندے گھٹی لا چھڈی بھائی حق سنایا حق دی گل کیتی ہے لاکھ کوئی خلاف ہوندا ہو جائے لیکن بات حق تے سچ دی کرنی ایک باری پڑھو نا صلی اللہ جڑے خوش نے وہ بھی پڑھو صلی اللہ جڑے ذرا تھوڑے تھوڑے غصے نے وہ بھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرا نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم تے سن کے کی کہتے محمد دے چاچے تے باپے تے تائے محمد جا سچ دین دے ہوئے تے آئے محمد دے چاچے تے باپے تے تائے محمد جا سچ دین دے ہوئے تے آئے دعوت دے کٹھے ہو کے بہندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کہ نام اس دا تو رکھیا رکھایا دادا نے سنیا نے ابدو سنایا میں ہے اپنے پوتے دا نام محمد رکھایا صلی اللہ میں ہے اپنے پوتے دا نام محمد رکھایا محمد کا سنیا تے بہ گئے پکارے محمد دے دادا نو کہندے نے سارے ایک نام محمد کدی سنیا جو نہیں وہ ایک نام محمد انوکھا جے آئے لگتا بھی اوکھا جے آئے ایک نام محمد انوکھا جے آئے احسانوں تے لگتا بھی اوکھا جے آئے عبد العزا رکھتا یا عبد المنادی پھر بھی تے ہوندی کوئی گل باتی اللہ اکبر ہوئے داتا نے سنیا تے اندر صدائے اٹھا کے پودی وچ بٹھائے او کہندے نے سب نوں لے اکھاں تے چنگو او کہندے نے سب نوں لے اکھاں تے چنگو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو او جنوں تک تک کے جنوں تک تک کے جنوں تک تک کے نہ تھکدیاں اکھاں محمد نہ رکھا تے کی نام رکھا اے دیدار کرو ابو جہل سر چک میرے پوتے دا مکھڑا تک کہندے نے میری گل تے بجائے عبد المطلب پتہ نہیں بڑا ہو کے کام کیویں دے کرے گا محمد دا معنی ہے سب تو زیادہ تعریف کیتا گیا دنیا دے
तारीफां कीतियां जान, ओदा नाम है मुहम्मद। सब नाम प्यारे लगदे ने, है वखरा नाम मुहम्मद दा। किसे दा नाम अज तो पहले मुहम्मद नहीं रखिया। दादे ने जदों नाम दसिया ना ते जदों चेहरा वेखिया ते सारे ही वेख रहे ने। अब्दुल मुतलब आंदा है, हाँ मेरे वाल भी ते वेखो, ओ मैनू भी ते दसो मैं दा नाम मुहम्मद ना रखदा ते की नाम रखदा। हजरत मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम सोने ही एडे ने, प्यारे ही एडे ने, ओ एदे चेहरे ते नाम भी सजदा है ते सब तो प्यारा सजदा है। अल्लाह अल्लाह, एडा सोना बच्चा। मक्के दियां माइयां वेखिया ते कहंदियां साडी अख नहीं वेंदा, नहीं वेखिया। मक्के दियां औरतां वेखिया कहंदियां ने असीं इवें दा सोना नहीं वेखिया। पुकारे हो गए, चर्चे हो गए, आमीना दे घर जेड़ा लाल आया मां कमाल आया, आमीना दे घर जेड़ा बच्चा आया अल्लाह दी कसम बड़ा सोना, बड़ियां अज़मतां वाला, बड़ियां शानां वाला। बनु साद कबीले दे अंदर खबरां हो गईयां ने, मक्के दे अंदर इस साल बच्चियां दी बड़ी पैदाइश होई है, बच्चे बड़े पैदा होए ने। बनु साद दे अंदर 10 सालियां आ गईयां ने। सारियां माइयां ते दाइयां कट्ठियां हो के कहंदियां ने चलिए मक्के दे अंदर ओह बच्चे लेके आनियां, उन्हां बच्चियां को ਅਸੀਂ फीड करवावांगियां, उन्हां बच्चियां को दुध पिलावांगियां, सानू मजदूरी मिल जाएगी। मक्के दियां दाइयां ने मशावरत कीती है, इन्हां दे अंदर एक माड़ी जी माड़ी जी दाई जिहदा नाम है हलीमा सादिया, ये भी कहंदी है सहेलियो मैनू भी लै चले आने, मैं बड़ी कमजोर हां, मेरी डाची दे कोल ते हिम्मत भी कोई नहीं, तेरे अंदर ताकत कोई नहीं है। मेरा छोटा जिहा बेटा है अब्दुल्ला, ये दुख दी वजह तो कमजोर हुंदा जा रहा है, मेरी डाची लावर हुंदी जा रही है, तेरी डाची कमजोर हुंदी जा रही है। ये सहेलियां कहंदियां ने हलीमा लैता जावांगियां, लेकिन एक गल याद रखी, अगर अंदर तेरी डाची बह गई असीं अगे चले जाना है, तेनू असीं उत्थे छड़ जाना है। सैयदा हलीमा फरमांदियां ने सौ गए नसीब नाया देखन नबी नाया, ओए बख्ता वाली हलीमा, बख्ता वाली हलीमा इस कीतियां गवाइयां। सैयदा हलीमा कहदियां ने लेके ते चलो जाना। सैयदा हलीमा अपनी सवारी ते सवार हो गईयां ने, नाल अपने बेटे अब्दुल्ला नूं ले आवे, नाल अपने आमद हारिस नूं ले आ, चल पईयां मक्के दे वल। तकरीबन पौने 200 किलोमीटर दा सफर या 200 किलोमीटर दा सफर गालिबन बनु साद तो बैतुल्ला दा, बनु साद तो मक्का मुकर्रमा दा। दाइयां चल पईयां ने अपना साधु संभाल ले आवे, चलो असीं मक्के दे अंदर जानियां वा, मक्के दे अंदर बच्चे लेके आवांगियां, सानू माल मिलेगा, साडी मजदूरी मिलेगी ते घर दा राशन पानी चल जाएगा, घर दा निजाम चल जाएगा। दाइयां दा काफिला चल पे आए, इन्हां दे अंदर सैयदा हलीमा सादिया